سب تو قدیم ذکر توحید دائے، سب تو قدیم ذکر توحید دائے، اے ذکر اج تے کل دانی، جدوں تک قرآن نہ پڑھیا جاوے، کوئی واز تقریر سجدہ نہیں، دنیا دا دسو کوئی ملک ایسا، دنیا دا دسو کوئی ملک ایسا، جتھے نغمہ توحید دا گجدا نہیں، اے توحید ہے گن یارو، بندہ سندا رجدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سنن والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماں اور بہنوں، گزشتہ 2 خطبے جمعۃ المبارک تسی سیرت ابراہیم تے سماعت فرما چکے ہو۔ محترم بھائیو، سب تو پہلے دعا ہوندی ہے، دعا تو بعد وفا ہوندی ہے، وفا تو بعد عطا ہوندی ہے۔ پہلے دعا کرو، دعا دے نال نال وفا کرو، وفا دے نال نال عطا ہوئے گی۔ ابراہیم علیہ السلام نے دعاواں نو مضبوطی نال تھام کے رکھیا ہے، پھر رب نال وفا کر کے وکھائی ہے، تو جدو وفا کیتی ہے تو پھر رب نے عطا بھی کر دیتی ہے۔ مشکلات بڑیاں، دنیا دے اندر پریشانیاں تے دکھ سکھ، دنیا دے اندر بڑے دکھ ویکھے نے، لیکن جدو میرے مالک نے عطا کیتی ہے، 1,24,000 پیغمبر کم و پیش دنیا تے آئے نے، لیکن سارے نبیاں دا نام چلدا ہے، اگر محمد رسول اللہ دے نال نام چلدا ہے تو سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا چلدا ہے۔ اسی دن دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو 10 دفعہ یاد کرنے ہیں۔ کس طرح؟ جس جگہ تے اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دے اتے درود بھیجنے ہاں، رحمت دی دعا کرنے ہاں، نال ہی اللہ نے حضرت جد الانبیاء حضرت ابراہیم دا بھی ذکر کیتا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے سارے درود دے اندر اللہ رب العالمین نے ابراہیم نو نہ رکھیا ہے۔ اللہ فرماندے نے اگر میرے ابراہیم نے مینو ہر جگہ تے نال رکھیا ہے تو میں بھی ابراہیم نو رہندی دنیا تک نال ہی رکھاں گا۔ انہوں آندے نے ابراہیم دیاں وفاواں دا تذکرہ، تے اللہ نے کی آکھیا ہے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَا، ابراہیم نے ہر جگہ تے میرے نہ وفا کیتی ہے۔
وا ابراہیم الذی وفا، ابراہیم نے قدم قدم تے میرے نال وفا کیتی ہے۔ کدرے اے نہیں ویکھیا میں لوگ سجدے دے اپنا سورج دی پوجا کردے نے، میں انہاں نو منع کرانگا تے انہاں نے مینوں ددکارنا ہے، مارنا ہے۔ اے نہیں ویکھیا لوگ سورج دی پوجا کردے نے، میں انہاں نو منع کرانگا مینوں تانے دین گے، مارن گے۔ اے نہیں ویکھیا لوگ درختاں دی تے سورجاں دی پوجا پہ کردے نے، میں انہاں نو منع کرانگا تے مینوں مارن گے۔ اے نہیں ویکھیا پوری قوم میری کلی جان ہے بھی بچپن ہے، مینوں گھروں کٹ دتا گیا ہے، مینوں دنیا دے اوتے تکلیفاں دین گے۔ قوم دی پریشانی نہیں ویکھی، رشتہ داراں دیاں پریشانیاں نہیں ویکھیاں۔ اے نہیں ویکھیا میرا سکا پیو وے تے میں پیو نال متھا ٹیکن ڈیا واں، میں پیو نو توحید دی دعوت دے رہا واں، مینوں پیو نے گھروں کٹ دینا ہے۔ نہیں نہیں کوئی پرواہ نہیں کیتی۔ فرمایا ابراہیم نے میری پرواہ نہیں کیتی تے اگر میں ابراہیم نال وفا نہ کراں تے مینوں بھی رب کون آکھے گا؟ محترم بھائیو، فرمایا الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ میرے رب نے نیکی رکھا ہے۔ جس جگہ تے نیکی کرو گے رب نیکی دا بدلہ ضرور دے گا۔ حضرات محترم، آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر سیرت ابراہیم دا تیسرا خطبہ جمعۃ المبارک، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر صرف حضرت ابراہیم علیہ السلام تے آزمائشاں کیڑیاں کیڑیاں آئیاں نے، انہاں دا بچپن بیان کیتا گیا، پھر انہاں دی توحید دا ذکر کیتا گیا۔ اج صرف حضرت ابراہیم دیاں آزمائشاں ویکھیاں جان گیاں کہ اللہ رب العالمین نے جد الانبیاء حضرت ابراہیم تے آزمائشاں کیڑیاں کیڑیاں بھیجیاں نے۔ سب تو پہلی آزمائش تے اے سی جدوں حضرت ابراہیم علیہ السلام جوان ہوئے نے، ویکھیا ساری قوم غیر اللہ دی پوجا کر رہی ہے تے نال ہی رب نے توحید دی دعوت دیتی، توحید دا ذکر کرا کے قوم دے سامنے کھڑا کر دیتا۔ تے اللہ رب العالمین دے قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے حضرت ابراہیم دا ذکر کیتا ہے۔ پہلا پارہ سورت بقرہ ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ، جدوں بھی ساڈا ابراہیم پیغمبر آزمائشاں دے اندر اسی انہوں مبتلا کر لیا، اسی انہوں دکھاں دے اندر مبتلا کر لیا، اسی او دے سامنے بڑیاں بڑیاں آزمائشاں رکھ دیتیاں نے، اسی ابراہیم دے سامنے بڑے بڑے کام رکھ دیتے نے۔ فَأَتَمَّهُنَّ، میرے ابراہیم نے 100/100 نمبر لیا ہے۔ فَأَتَمَّهُنَّ، ہر آزمائش دے اندر میرا ابراہیم کامیاب رہا ہے۔ اللہ اکبر، اللہ کائنات لوگو، فَأَتَمَّهُنَّ، جدوں آزمائشاں دے اندر کامیاب ہو گئے، میرے رب نے ویکھیا ہے اے ابراہیم پیغمبر کامیاب ہو گیا ہے، تے اللہ نے پھر کیڑا انعام دیتا ہے، میرے مالک نے کیڑا انعام دیتا ہے؟ فرمایا قال انی جائلک للناس اماما۔ و ابراہیم تو ہر آزمائش دے اندر کامیاب ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ نمرود نے آگ دے اندر سٹیا ہے، تو اپنی جان نو پچھا نو نہیں کیتا، باپ نو دعوت دیتی ہے، باپ نے تینو ددکاریا ہے، ابراہیم تو وفا کر کے وکھائی ہے، قوم دی نال متھا ٹیکی آئی، میری خاطر ٹیکی آئی، قوم نو رب دی توحید دسیا، میری خاطر دسیا۔ اللہ فرماتے نے
इब्राहिम इन्हां सारियां चीज़ां दा मैं तेनू बदलाए दिता है। व इब्राहिम अल्लज़ी वफा, इब्राहिम कदम कदम ते मेरे ना वफा करके वकाइया। अल्लाहु अकबर। अल्लाह इन्हां चीज़ां दा रब ने बदला की दिता है। फरमाया इन्नी जाइलुका लिन्नासी इमामा। अल्लाहु अकबर। अल्लाह नू पैगंबर दे लोग तेनू इमाम मनणगे, मूसा दी कौम भी तेनू इमाम मनेगी, ईसा दी कौम भी तेनू इमाम मनेगी, इदरीस दी कौम भी तेनू इमाम मनेगी, मूसा ते ईसा ते सारे उज़ैर पैगंबर, हर नबी तेनू इमाम मनेगा, हर नबी दे आने वाले तेनू इमाम मनणगे। यहूदियां ने आख्या है इब्राहिम साडा है, ईसाइयां ने आख्या है इब्राहिम साडा है, मक्के दियां काफरां ने आख्या इब्राहिम साडा है। क्यों आख्या है? इब्राहिम दियां वफावां दी बुनियाद ते आख्या है। अल्लाहु अकबर। वकालतिल यहूदु उज़ैर इब्नुल्लाह वकालतिन नसारा मसीह इब्नुल्लाह। अल्लाहु अकबर। अल्लाह फरमांदे ने ए सारा कुछ भी होया है इब्राहिम तेरियां वफावां दे जरिए होया है। अल्लाहु अकबर। जदों कौम नू दावत दी, कौम तो बाद बाप नू दावत दी, इत्थे आके गल खत्म हो गई सी। इथों अगे मैं कम नहीं सी टोरिया, इथों अगे आजमाइशां शुरू होंदियां सन। मैं आख्या इंशाअल्लाह ये जड़ियां गल्लां ने इन्हां नू आजमाइशां दे अंदर बयान करांगे। अल्लाहु अकबर। अल्लाह ताला दा कुरान है 16वां पारा है, सूरत नाम सूरत मरियम है, हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दा जिक्र है अल्लाह ताला ने अपने कुरान दे अंदर कर दिता है। अल्लाहु अकबर। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम की फरमाते ने फरमाया इज़ क़ाल लिअबीही या अबति लिमा तअबुदु मा ला यस्माउ वला युबसिरु वला युगनी अनका शैया या अबति इन्नी कद जानी मिनल इल्मी मालम यातिका फत्तबीनी अहदिका सिरातन सविया। अल्लाहु अकबर। आगे की आगे आए फरमाया या अबती ला ताबुद शैतान इन्न शैतान कान लिर्रहमानी असिया। अब्बू जी आ जिहड़ा शैतान है साडे बाप आदम दा भी दुश्मन रहा है, आ जिहड़ा शैतान है साडे बाप नूह दा भी दुश्मन रहा है। अब्बू जी ये पीछे ना लगो। अल्लाहु अकबर। पुत्रा क्यों ये गल करना है, पुत्रा क्यों ये गल करना है? अल्लाहु अकबर। तवज्जो कर दे जाना। ते अगे की आगे आए फरमाया या आबती अबू जी मैं तां करना वा ये गल। शैतान केदा दुश्मन सी? हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम दा, साडे बाप आदम दा दुश्मन रहा है। दुश्मन नू दुश्मन जिहड़ा बंदा नहीं समझदा मैं उन्हों बंदा ही नहीं समझदा है। वो भा जिहड़ा दुश्मन नू दुश्मन ही ना समझे हैं, जिहड़ा दुश्मन नू दुश्मन ना समझे, दुश्मनियां ला के तो बंदा गलियां च एवें फिरदा फिरे तो अचानक बंदा फैर मार दिंदा है। हर जगह के उत्ते जदों दुश्मनी लग जाती है ना, हर बंदा अपने इहतमाम के नाल टुरदा है। जदों दुश्मनी लग जाती है ना, हर बंदा अपने हथियार लैके टुरदा है, हर बंदा अपना पूरा असला लैके टुरदा है, अपना असला बाद के अंदर लेंदा है, पहले रब दे उत्ते तवक्कल करदा है। मेरे मोहतरम भाईओ बात कितनी अजीब है। रब ने आख्या है आ जिहड़ा शैतान है तुहाडे बाप दादा दा दुश्मन है, तुहाडे नूह बाप दा दुश्मन है, लेकिन असी अज दुश्मन नू दुश्मन ही नहीं समझते हैं। असी अज दुश्मन नू दुश्मन ही नहीं समझते। उस वक्त तक असी कामयाब नहीं होंदे जदों तक असी नू पाजी दुश्मन ही नहीं समझना। अगर दुश्मन ना समझिए अज साडे हाल ना होण। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना। फरमाया अबू जी मैं तुहानू आखिया है ए साडे बाप आदम दा दुश्मन रह के चला गया है, बाप नूह दा दुश्मन रह के चला गया है।
ابو جی میں کیوں پیا کہنا وا سنیا جی ذری گل ہے اللہ اکبر اللہ ہوشیار باپ بیٹا کتنا چلاک بیٹا ہے کتنا ہوشیار بیٹا ہے فرمایا یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولییا ابو میں تواڈا خونا میں تواڈے تو پیدا ہویا وا ابو جی چسی نہ ہوندے تے میں نہ ہوندا میرے باپ جی چسی مینوں بچپن دے اندر نہ پال دے تے میں نہ ہوندا مینوں ڈر لگدا ہے کدھر میرا مالک تانوں جہنم دے وچ نہ سٹ دے وے ابو جی میں تاں تانوں دشمن شیطان تو منع پیا کرنا وا یا ابتی انی اخاف اللہ میرے ابو جی مینوں ڈر لگدا ہے کدھر میرا مالک تانوں جہنم دے گڑے دے اندر نہ سٹ دے وے لیکن گل مقدراں دی گل نصیباں دی ہوندی ہے اگوں ابو نے کیڑا جواب دیتا ہے سنیا جے ذری ابراہیم دیاں آزمائشاں شروع ہو گئیاں نے سب تو پہلی آزمائش آ گئی ہے اللہ تعالی نے حضرت ابراہیم دی پہلی آزمائش نمرود نے جہنم نمرود نے اگ دے اندر سٹ دیتا ہے اگ دے اندروں نکلے نے پھر باپ نوں دعوت دیتی ہے تے باپ نے دوسری آزمائش بنا دیتی ہے تے باپ کی کہندا ہے فرمایا یا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لارجمنک واہجرنی ملیا فرمایا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لارجمنک ابراہیم اگر میرے خداوانو برا کہن تو باز نہ آیا ابراہیم لارجمنک میں تینوں پتھر ماراں گا کیوں پیا کہندا ہے باپ پتر نو پیا کہندا ہے باپ پتر دی لڑائی پہ گئی ہے باپ بیٹے دی جنگ شروع ہو گئی ہے فرمایا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لارجمنک پتر میں تینوں پتھر ماراں گا اے نہیں آکیا پتھراں تے گل نہیں مکمل آئی فرمایا واہجرنی ملیا پتھر بھی ماراں گا کروں بھی کڈاں گا پتھر بھی ماراں گا تے گھر دے اندروں بھی باہر کڈ دیاں گا تے اگوں چنگے پتر چنگے جواب دیندے نے چنگے پتر سونے جواب دیندے نے علم والے پتر علم والے جواب دیندے نے اللہ اکبر اللہ تے حضرت ابراہیم علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا قال سلام اوے کالج پڑھن والے کالجیا سنی ابراہیم دی گل اے ادوں دی گل ہے جدوں کالج کوئی نہیں سن اے ادوں دی گل ہے جدوں یونیورسٹی کوئی نہیں سی اے ادوں دی گل ہے جدوں سکول کوئی نہیں سن اللہ اکبر اللہ تے پتر نے کی آکھیا ہے فرمایا قال سلام ابو پتھر مارے گا میں تینوں پھر بھی سلام کراں گا ابو جی کروں کڈو گے تو میں پھر بھی سلام کراں گا ابو جی کروں جدائیاں دیو گے میں پھر بھی تانوں سلام کراں گا قال سلام ساستغفر لک ربی انہ کان بی حفیظ ابو جی کروں کڈو گے تو میں پھر بھی تواڈے واسطے استغفار کردا ہی رہنا ہے کڈی پیاری گل ہے یار اے ادوں دی گل ہے جدوں سکول نہیں سن اے ادوں دی گل ہے جدوں کالج نہیں سن اے ادوں دی گل ہے جدوں یونیورسٹیاں نہیں سن اج کالج پڑھن والا بچہ باپ دے نال ٹر ٹر گل کردا ہے اج کالج پڑھن والی بچی اپنی ماں نو بلان دا طریقہ نہیں آیا یہ فیضان مکتب تھا یا مکتب کی کرامت تھی کس نے سکھلائے اسماعیل کو فرزند آداب فرزندی میرے محترم بھائیو ادب دی دنیا
ختم ہو گئی ہے. تعلیم کتنی ہے، ادب کوئی نہیں. قرآن بھی ہے وے، بخاری بھی ہے وے، سنن ابن ماجہ بھی ہے وے، سنن نسائی بھی ہے وے، بلوغ مرام بھی ہے وے. کتاباں پڑھیاں پیاں نے، ادب ختم ہو گیا ہے. محترم بھائیو، خون سفید ہو گئے نے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. فرمایا ابو جی میں پھر بھی استغفار کرانگا، میں پھر بھی رب دے سامنے ہدایت دی دعا کرانگا. حدیث پاک دے اندر ہوندا ہے کل محشر دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا تے حضرت ابراہیم رب دے دربار دے اندر پہنچ جان گے. فرمان گے ربا میرے نا دنیا تے وعدہ کیتا سی تے میں وفاواں کردا رہا. اللہ اج میری گل سن کے تے میرے باپ نو معاف کر دے. کڈا چنگا پتر ہے، کڈا سونا پتر ہے. دنیا تے پیو نے ایک بھی نہیں منی تے پیو نے کروں بھی کڈیا ہے، پیو نے پتھر بھی مارے نے تے لیکن رب دے دربار دے اندر ابراہیم پھر بھی اپڑ گئے نے. اللہ اکبر. اللہ میرے نال وعدہ کیتا سی، اج میرا وعدہ پورا کر دے. تے اللہ فرمان گئے ابراہیم اپنے قدماں دی طرف ویکھنا. ابراہیم تیرے قدماں دے اندر کی ہے. اللہ اکبر. جدو ابراہیم پیغمبر قدماں دے وچ ویکھن گے، اللہ ایک بچھو دی شکل بنا کے اللہ اکبر ابراہیم دے والد نو جہنم دے گڑے دے اندر سٹ دیتا جائے گا. او کائنات لوگو اللہ اکبر. پتر نے کسر نہیں چھڑی لیکن گل مقدراں دی ہے. اللہ اکبر. تے جدوں یہ گلاں ساریاں ہو گیاں، ادھر ابراہیم پیغمبر دی عمر بھی 40 برس سے قریب ہو گئی ہے، ادھر ابراہیم پیغمبر دی عمر بھی 40 سال ہو گئی ہے. تے جدوں 40 سال عمر ہو گئی ہے، اللہ اکبر. قوم نو بھی دعوت دیتی ہے، ابو نو بھی دعوت دیتی ہے، نمرود دے نال بھی مناظرہ کیتا ہے. اللہ اکبر. سورج دے پوجا کرن والیاں نو بھی جھٹلایا ہے، چند دی پوجا کرن والیاں نو بھی جھٹلایا ہے. ساری توحید دی دعوت دے کے تے اللہ نے ہجرت دا اعلان کر دیتا ہے. اللہ نے ہجرت دا اعلان کیتا ہے. 40 سال گزر گئے نے. 40 سالاں دے وچ ایک بندے نے بھی کلمہ نہیں جے پڑھیا. فآمن لہو لوط، صرف لوط نے کلمہ پڑھیا ہے. مفسرین نے لکھیا ہے، تفسیر کرن والے نے تفسیراں کیتیاں نے فلاں بندہ اپنا کلمہ پڑھ گیا سی، لیکن قرآن نے آکھا فآمن لہو لوط، صرف لوط علیہ السلام کل لے کے آئے نے کلمہ. اللہ اکبر. فآمن لہو لوط وقال انی مہاجرن. اللہ نے ہجرت کا سبق پڑھا دیتا ہے، اللہ نے ہجرت کا کہہ دیتا ہے. اللہ اکبر. جدوں ہجرت آ کے آئے ادو حضرت ابراہیم دے نال 2 بندے سن. ایک انہاں دی بیوی سارا سی تے دوسرا انہاں دا بھتیجا لوط سی. اللہ اکبر. ہجرت کر کے نکل چلے نے. باپ نو چھڑ دیتا ہے کہ دے واسطے رب واسطے چھڑ دیتا ہے، قوم نو چھڑ دیتا ہے رب واسطے چھڑ دیتا ہے، برادری نو چھڑ دیتا ہے رب واسطے چھڑ دیتا ہے. اسی آنے آج اینا کام کریں گے تو ساڑھی برادری نے کی کہنا ہے؟ آج ایک کام نہ ہوئے گا تو ساڑھی برادری کی آکھے گی، برادریاں لے کے بہ گیاں. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. تی حضرت ابراہیم علیہ السلام نکل چلے نے. اللہ اکبر. ایک بیوی ہے، ایک بھتیجا ہے لوط علیہ السلام. فآمن لہو لوط وقال انی مہاجرن الی ربی انہو هو العزیز الحکیم. اللہ اکبر. جاندیاں حیران نامی جگہ آ گئی. اس جگہ تے
25 साल गुजारे ने, 25 साल गुजारे ने हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने। अल्लाह अकबर अल्लाह, 65 साल उम्र हो गई। जदों 65 साल उम्र हुई ना, अल्लाह अकबर अल्लाह, हिरान नामी जगह दे अंदरों निकल गए, फलस्तीन दी तरफ निकल गए, शाम दी तरफ निकल गए। जांदियां जांदियां राह दे अंदर मिस्र आंदा है। उस जगह ते एक बादशाह सी। अल्लाह अकबर अल्लाह, पहली आजमाइश की है, बाप ने घरों कढ़ दिता है। पहली आजमाइश, अल्लाह अकबर अल्लाह, पहली आजमाइश नमरूद ने गड़े दे अंदर सुट दिता। दूसरी आजमाइश वे, अल्लाह अकबर अल्लाह, बाप ने घरों कढ़ दिता है। ए दुखी पैगंबर हज़रत इब्राहीम अलैहिस्सलाम जा रहे ने। तीसरी आजमाइश आ गई है। सिनान बिन काउने दा नाम है। ये जड़ा बादशाह है, ये मिस्र दा बादशाह है। इनू पता लग्या इस साडे मुल्क दे अंदर है, साडे महल्ले दे अंदर, साडे शहर मिस्र दे अंदर एक बंदा आया जिहदा नाम इब्राहीम है। ओहदे नाल एक औरत, आ जड़ा बंदा सी ना, बड़ा बदकार बंदा सी। अगली तफसील दा बिल्कुल तुहानू इलम है। अल्लाह अकबर अल्लाह, इन्हें की हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नू आखिया, आ जिहड़ी औरत तेरे नाल है ए कौन है? उन्हें आख्या है, हज़रत इब्राहीम पैगंबर ने की आख्या, ए मेरी भैन लगदी है। की आख्या है? मेरी भैन लगदी है। अल्लाह अकबर अल्लाह, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दे ज़हन दे मुताबिक सवाल बनदा सी, शायद के गैरत आ जाए, शायद के बंदे नू गैरत आ जाए, भैन दा नाम लवांगा, शायद किस जालम नू गैरत आ जाए। अल्लाह अकबर अल्लाह, अल्लाह आसमाना तो बह के आंदे होणगे, इब्राहीम ने गैरत करनी है नहीं करनी, मैं ते गैरत वाला मौजूद आ। अल्लाह अकबर अल्लाह, इंज करके हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने किया गया, उन्हें आखिया अपनी भैन नू मेरे कोल भेज दे। अल्लाह अकबर अल्लाह, इधर मां जी सारा चलियां गियां। जदों मां जी सारा चलियां गियां, मुफस्सिरीन ने लिखा है इब्राहीम ने भी मुसल्ला डालिया है, ते मां जी सारा ने भी वुजू कर लिया है। अल्लाह अकबर अल्लाह, इब्राहीम भी मुसल्ला डालिया, मां जी सारा ने भी वुजू कर लिया है। और कायनात लोगो, जदों दुख ते परेशानियां आंदियां ने, कम मुसल्लियां ना चलाया करो। जदों दुख ते परेशानियां आ जांदियां ने, कम नमाज़ां ना चलाया करो। अल्लाह अकबर अल्लाह, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम पहले ही दुखां दे सताए ने, पहले ही परेशानियां दे सताए ने। कली इज्जत है वे इब्राहीम दे कोल, कली बीवी है वे मेरे इब्राहीम दे कोल। अल्लाह अकबर अल्लाह, इज्जत नालों वड्डी कोई भी चीज नहीं जे आंदी है, इज्जत नालों वड्डी कोई भी चीज नहीं जे आंदी। अल्लाह अकबर अल्लाह, इब्राहीम ने हाथ चुक लेने, फरमाया अल्लाह मैं ते हर जगह ते तेरे नाल गल्लां कीतियां ने। अल्लाह जी अज मेरी इज्जत ही इज्जत रह गई है, अगर अज इज्जत भी चली गई तो मेरा की बन जाएगा। अल्लाह अकबर अल्लाह, उधर अम्मा जी सारा अलैहि रहमा ने भी इंज करके मुसल्ला डालिया, मुसल्ला डाल के इंज करके नमाज नीती है। नमाज 2 रकतां पढ़िया ने, 2 रकतां तो बाद उन्हें अपनी तरफ आवाज मारी है। जदों आवाज मारी है, उस जालम नू दौरा पै गया है, सिनान नू दौरा पै गया है। सिनान बिन काउने दा नाम है, उन्होंने दौरा पै गया है, जमीन दे उत्ते गिर गया है। कहन लग्या बीबी रब दे सामने हाथ चुक के मेरे वास्ते दुआ कर दे, मैं तुहानू कुछ भी नहीं जिउंदा। अल्लाह अकबर अल्लाह, मां जी सारा ने दुआ की, अल्लाह ने शिफा दे दी है। लोग आंदे ने रब सुनदा ही कोई नहीं, अल्लाह साड़ियां दुआवां लेट सुनदा है, साड़ी दुआ कबूल नहीं होंदी। वो वेखो तो सही, मिनट सेकंड भी नहीं लग रहा दुआवां कबूल हो रही ने। कितनी सोचने वाली गल है। पहले मिनट के अंदर दुआ की है, उन्होंने दौरा पै गया है, फिर दुआ की, फिर पै गया, तीसरी दुआ की, फिर दौरा पै गया। अल्लाह मिनटा ते दुआवां सुन रहा है, अल्लाह मिनटा सेकंडा ते दुआवां सुन रहा है। अल्लाह अकबर अल्लाह,
تے ماں جی سارا علیہ رحمہ کی آندیاں نے اگر یہ بندہ مر گیا، اگر یہ بندہ قتل ہو گیا، یہ قوم ساڑی دشمن بن جائے گی۔ اللہ اکبر اللہ، انہیں آکیا اے بی بی تے کوئی عزت والی بی بی ہے، اے بی بی تے کوئی نیک بی بی ہے۔ میری ماں پہنو سنیا جزری تیان دے نالے چسی بھی عورتاں وہ ماں جی سارا بھی عورت سی، ماں نے سارا نے بھی رب دے سامنے دعا رکھی ہے۔ میری بہنا تو بھی رب دے سامنے دعا کریا کر، اگر تیری عزت دا مسئلہ بن گیا ہے رب دے سامنے رویا کر۔ اللہ اکبر اللہ، تیرا برا تینو دعوت دیندا ہے، گل عزت دی آ جائے رب دے سامنے رویا کر، جی آگیا کر۔ اللہ جس طرح سارا دی عزت بچائی، اللہ میری بھی عزت بچا کے وکھا دے۔ میری ماں بہنوں جمعے تو کوئی نہ کوئی سبق لے کے جایا کرو۔ اللہ اکبر اللہ، انہیں آخیا میں توانوں اپنی ایک لونڈی تحفے دے وچ دے دینا وا۔ اللہ اکبر اللہ، میں توانوں ایک لونڈی دے دینا وا، ایک خادمہ دے دینا وا۔ انہیں خادمہ دا نام کی سی امی جی حاجرہ علیہ الرحمہ، انہوں حاجرہ مل گئی ہے۔ اللہ اکبر اللہ، حضرت سارہ علیہ الرحمہ جدوں حاجرہ نو لے کے باہر نکلی ہے، انج کر کے کمرے دی اندروں باہر آئیاں نے۔ اللہ اکبر اللہ، حضرت مفسرین لکھ دینے حضرت ابراہیم علیہ السلام مسلح تے بہ کے مسکرا رہے سن۔ اللہ اکبر اللہ، فرمایا اللہ فرما دینے حضرت ابراہیم علیہ السلام نے تعلق میرے نہ جوڑیا ہے، دوں دا تعلق میرے نہ سی، خاوند دا تعلق بھی میرے نال سی، سارا دا تعلق بھی میرے نال سی۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، مفسرین نے کی لکھیا ہے، ماں جی سارا نے انج کر کے اپنے خاوند نو کی آکھیا ہے، خاوند جی ابراہیم جی اللہ نے میری عزت بچا دیتی ہے، میری عزت بچا دیتی ہے، میری عزت بچ گئی ہے۔ تے اگوں ابراہیم پیغمبر نے کیا ہے، اوے سارا تو اے نہ سوچ کدنے میں تیرے تے شک کرانگا، سارا میں تیرے تے شک نہیں کردا، جس میرے مالک نے تینو ظالم بادشاہ دے کولوں بچایا ہے، اس میرے مالک نے مینوں سارا کچھ وکھایا ہے، اس میرے مالک نے مینوں سارا کچھ وکھایا ہے۔ سارا تیرے متعلق میرا ذہن بالکل پاک ہے، تیرے متعلق میرا ذہن بالکل صاف ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا، اے ازمائش دے اندروں نکلے نے۔ اللہ اکبر اللہ، اے فلسطین دے ویچی جگہ سی۔ اللہ اکبر اللہ، تے مصر دے اندروں حضرت ابراہیم علیہ السلام نے کی سمجھیا ہے، حضرت ابراہیم علیہ السلام نے سوچیا اگر میں مصر دے ویچی رہواں گا، اے ظالم اے گندہ بندہ ہے، شاید کہ پھر حملہ کر سکتا ہے۔ حضرت ابراہیم نے دوبارہ پھر شام دے اندر یعنی فلسطین دے اندر جان دا۔ اللہ اکبر اللہ، سوچ کر لئیے، واپس فلسطین دے اندر چلے گئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام چل دیاں جدوں دوبارہ حضرت ابراہیم علیہ السلام اس جگہ تے فلسطین دے وچ پہنچے نے، ادھر حضرت ابراہیم علیہ السلام دی اللہ اکبر اللہ 85 سال دے قریب عمر ہو گئی ہے، بڑھے بابے ہو گئے نے حضرت ابراہیم علیہ السلام ہے۔ ماں جی حاجرہ بھی مل گیا تے اماں جی سارہ علیہ الرحمہ بھی حضرت ابراہیم علیہ السلام دے کول زندگی گزار رہی نے۔ تے حضرت ابراہیم علیہ السلام دے کول اولاد کوئی نہیں ہے، نبی دے یار نے، اللہ اکبر اللہ، ہے نبی دے دوست نے، اولاد کوئی نہیں، کی یہ ہے نبی رب دے دوست نے، اولاد کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، تے حضرت ابراہیم سوچن لگ گئے جدوں ویکھیا بڑھا ہو گیا ماں تے گھر دے اندر کھیڈن والا ہے ہی کوئی نہیں، بیویاں ماں ایک میری بیوی سارا ہے، ایک میری لونڈی خادمہ حاجرہ ہے، تے بیوی میری بھی ہے وے، لیکن رب نے اولاد کوئی نہیں دیتی۔ بڑھا ہو گیا ماں، بڑھاپے دے اندر اولاد دی قدر انسان نو ہوندی ہے، جوانی دے اندر نہ آئے، اگر اولاد دی قدر آندی ہے جا کے بڑھاپے دے اندر ہوندی ہے، پھر پتہ لگدا ہے اولاد رب دی کڈی وڈی نعمت ہے۔ اللہ جننے بھی بے اولاد بیٹھے نے، اللہ سب نو اولاد دی نعمت نہ مالا مال فرما۔
اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگنی شروع کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ فرماتے ہیں حضرت ابراہیم نے دعا کی ہے، فرمایا ربی حبلی من الصالحین، ربی حبلی من الصالحین۔ اللہ بڑھا ہو گیا ماں وال سفید آگے نے، اللہ ہون تی اولاد دی نعمت نال مالا مال فرما دے تی۔ اللہ نے بھی انتظار نہیں کیتا، اللہ فرما دے نے جا جبریلا جا میرے جا کے ابراہیم نو خوشخبریاں سنا کے آ دے۔ ادھروں ابراہیم نے دعا کیتی ہے، ادھروں جبریل امین وہی لے کے آگے نے، فرمایا فبشرناہو بغلام حلیم، فرمایا ابراہیم آزمائشاں تمہیں ویکھیاں نے، یاریاں میرے نال آئیاں نہیں، یاریاں لاندا لاندا بڑھا ہو گیا میں تینوں بڑھاپے دے اندر اولاد دیاں گا، اولاد بھی دیاں گا۔ فبشرناہو بغلام حلیم، پتر بھی دیاں گا تے حلیم پتر دیاں گا۔ اللہ اکبر، اللہ ایدی آواز نو کی ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ ذری توجہ کر دے جانا۔ ایک اور گل سنو، اولاد منگن دے نال نال نا، اولاد تو پہلے بیٹھ جاؤ اولاد تو پہلے ایک اور چیز اہتمام کرنا ہے، اولاد نیک کرنی ہے۔ اولاد نیک کرن واسطے ایک اور چیز دا لازمی اور ضروری ہے، وہ کیڑی چیز ہے؟ اگر اولاد نیک چاہندے ہو، اولاد چنگی چاہندے ہو، ایک چیز دا ہونا لازمی اور ضروری ہے، وہ کیڑی چیز ہے؟ وہ سورۃ فرقان کھول کے پڑھو، اللہ نے سورۃ فرقان کے اندر دسیا ہے۔ اگر اولاد نیک چاہندے ہو تو دوسری چیز دا بھی اہتمام کرو۔ دوسری چیز کیڑی ہے؟ فرمایا والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ اکبر، اللہ فرمایا اولاد نیک چاہندے ہو، اولاد تو پہلے بیوی نیک ہونے چاہیے، اولاد تو پہلے بیوی نیک ہونے چاہیے۔ والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا، اللہ نے اولاد دا ذکر بعد دے اندر کیتا ہے، پہلے بی بی دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر، اللہ بیوی نماز پڑھن والی ہوئے گی تے بیٹی بھی نماز پڑھن والی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ باپ نماز پڑھن والا ہوئے گا، بیٹا بھی نماز پڑھن والا ہوئے گا۔ فرمایا من ازواجنا وذریاتنا قرۃ اعین، اللہ میری بیوی نو بھی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ میری اولاد نو بھی اکھاں دی ٹھنڈک بنا۔ بیوی اکھاں دی ٹھنڈک بنے نہ بنے تو اگو اولاد نے کس طرح بننی ہے؟ میریو ماں بہنوں، اے مسئلہ یاد کر لو، میرے پیغمبر نے فرمایا انسان نو دو چیزاں دا ہونا لازمی اور ضروری ہے۔ فرمایا مہد سے لے کر لحد تک ہر انسان کو علم کی ضرورت پڑتی ہے۔ مہد آکھیا جاندہ ہے ماں دی گودی نو، لحد آکھیا جاندہ ہے قبر نو۔ ماں سب تو پہلی درس گاہے، جس جگہ تے ماں نے اولاد نے تربیت پکڑنی ہو، ماں دی گودی ہویا کر دیے، تیری اولاد نے تیرے کلوں سکھنا ہے۔ میرے محترم بھائیو، آج بیٹیاں دے کار کیوں اجڑ جاندے نے؟ آج بیٹیاں دے کار اجڑن دی وجہ کی ہے؟ اے جڑیاں بیٹیاں سی ٹور کے دینے لکھا روپیے لا کے اسی اپنی بیٹیاں دیا شادیاں کرنے ہیں، لیکن وسیاں کیوں نہیں؟ کار اجڑ جاندے نے، طلاقاں ہو جاندیاں نے۔ میں اپنے ذہن دے مطابق سرچ کیتی ہے، سب تو مین چیزیں ہوندی ہے اس بچی دی تربیت چنگی نہیں ہوندی، او دی ماں نے انہوں تربیت نہیں کیتی ہوندی۔ میرے محترم بھائیو، میریو ماں بہنوں، جدوں اپنی بیٹی نو ٹورنا ہے تے اپنی بیٹی نو چند گلاں سکھا کے ٹورنیاں نے۔ بیٹا
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اگر رب تو علاوہ کسی نو سجدہ جائز ہوندا میں بیوی نو حکم دیندا وہ اپنے خاوند نو سجدہ کرے. بس بیٹی واسطے اتنی گل کافی ہوندی ہے. میرے پیغمبر نے فرمایا ہے اگر میں کسی نو سجدے دا حکم دیندا میں بیوی نو حکم دیندا وہ اپنے خاوند نو سجدہ کرے. میریو محترم باؤ میریو محترم بہنوں بس اتنی گل سوچ کے اپنے خاوند دی فرما برداری دے اندر زندگی گزار ہے. اللہ اکبر. اللہ توجہ کر دی جانا ذری غور کر دی جانا. اللہ اکبر. اللہ سارا چنگی سی. اللہ اکبر. اللہ اگوں ہاجرہ چنگی سی. جدو ہاجرہ چنگی سی رب نے بیٹا بھی چنگا عطا کر دیتا ہے. اللہ اکبر. اللہ اللہ نے چنگا بیٹا کس طرح عطا کیتا ہے. فبشرناہو بغلام حلیم. اللہ نے حلیم بیٹا عطا کر دیتا. جدو رب نے بیٹا عطا کر دیتا ہے جدو رب نے بیٹا دے دیتا ہے تے گھر دے اندر رونقاں لگ گیاں. ماں جی سارا دے دل دے اندر محبت ہے. ماں جی ہاجرہ دے سے دل دے اندر محبت پیدا ہو گئی. تے ماں جی سارا دے کولوں اس طرح مفسرین نے جڑیاں گلاں لکھیاں نے میں تے اس طرح دی گل اپنے جمعے دے اندر نہ کرنا چاہنا تے نہ ماں جی سارا دے متعلق اس طرح دا ذہن رکھنا چاہنا کیونکہ بیوی نبی دی ہے کیونکہ ماں مسلمانہ دی ہے کیونکہ ہے امہات المؤمنین. میرا ذہن اس طرح دا نہیں. اللہ اکبر. اللہ انج کر کے حضرت اللہ دی طرفوں حکم ہو گیا. ایک خطیب نو میں سنیا ایک خطیب نو سندا نا انہیں آکھیا ماں جی سارا نو حسد آ گیا. ماں جی سارا حسد کرن لگ گیا. ماں جی ہاجرہ تو انہوں اللہ نے اولاد کیوں دے دیتی ہے. میں آکھیا خطیب صاحب چلو تواڈی خطابت اپنی جگہ تے خطیب صاحب تواڈے کلمات اپنی جگہ تے خطیب صاحب تواڈی گفتگو اپنی جگہ تے لیکن میں اس طرح دی گل نہیں کرانگا. اللہ نے حضرت ابراہیم نو اللہ نے نظام مکے مدینے دا بھی چلانا سی نا. اللہ نے سوچ مکے مدینے دی بھی چلانی سی. انہاں کالیاں پہاڑاں نو بھی اللہ نے آباد کرنا سی. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا. اللہ نے حکم دے دیتا ہے. اللہ اکبر. اللہ اے اپنی بیوی ہاجرہ نو لے لو اپنے بیٹے اسماعیل نو لے لو جا کے میرے حرم دے وچ چھڈ کے آ جاؤ. اللہ اکبر. اللہ آزمائش در آزمائش آ گئی ہے. پہلے نمرود نے آگ دے وچ سٹیا ہے پھر باپ نے گھروں کٹ دیتا ہے. اللہ اکبر. اللہ پھر ہاجرہ ماں جی سارا نو انج کر کے ظالم بادشاہ دی قید دے اندر آ گیا نے اتھوں آئیاں. پھر رب نے بڑھاپے دے اندر اولاد دے دیتی ہے. جدوں اولاد دیتی تو پھر رب نے اگلی ازمائش دے اندر پا دیتا. فرمایا بچپن دے اندر ہی اپنے پتر نو لے کے حرم دے اندر جا کے چھڑ کے آ جا. اللہ اکبر. اللہ اے بھی نہیں آ گیا اللہ پہلے دتا ہی نہیں جدوں دتا ہی تے اینو کالیاں پہاڑاں دے وچ چھڈن دا حکم دے دتا ہی. اللہ اکبر. اللہ واہ ابراہیم میں تیریاں وفاواں تو قربان جاواں. جدوں رب دا حکم سنیا ہے اللہ اکبر. اللہ ابراہیم لے کے نکل چلے نے ابراہیم لے کے نکل گئے نے. اللہ اکبر. اللہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. کالیاں پہاڑاں دے اندر پتر نو چھڈیا ہے. کالیاں پہاڑاں دے اندر پتر نو چھڑ کے حضرت ابراہیم علیہ السلام نے کوئی بھی گل نہیں کیتی ہے. میری ماں بہنوں سبق حاصل جمعے تو کر لو. کوئی بھی گل نہیں کیتی. انج کر کے بیٹے نو چھڈیا کالیاں پہاڑاں دیاں وادیاں دے اندر نہ کھان واسطے کوئی چیز ہے نہ کوئی شہر نظر آ رہا ہے نہ کوئی پنڈ نظر آ رہا ہے. کوئی بھی نظر نہیں آ رہا. کالے پہاڑ ہی نظر آ رہے نے. اللہ اکبر. اللہ انج کر کے جدوں چھڈیا چھڈ کے حضرت ابراہیم پیچھے نو آن لگے. ماں جی ہاجرہ نے بلایا فرمایا میرے سارا دے تاج کدھر نو چلے ہو. کوئی خاموشی اختیار کیتی. پھر پوچھیا کدھر نو چلے ہو. پھر خاموشی اختیار کیتی. میری ماں میری بہنوں اگر اے بھی ماں ہاجرہ کہہ سکتیاں سن تسی سانو چھڈ کے تے سارا کول تے نہیں چلے.
اپنی دوسری بیوی کو تو نہیں چلے نہ اس طرح دے کلمات نہیں بولے اس طرح دی گل نہیں کیتی اللہ اکبر اللہ فرمایا اگر رب نے حکم دیتا ہے رب دے حکم دے نال چلیو تو میرا رب مینوں ضائع نہیں جے کرے گا اللہ اکبر اللہ اپنے پتر نو چک لیا ہے اپنے پتر نو چک کے ستو بھی کھوا رہی تے پانی بھی پیا رہی نے اللہ اکبر اللہ کدی صفا دی سائی دن گزرتے جا رہے نے اللہ اکبر اللہ ہر چیز مک گئی ستو بھی مک گیا پانی بھی مک گیا اللہ اکبر اللہ کدی اس پہاڑی تے ماں ویکھ دیئے کدی ماں اس پہاڑی تے ویکھ دیئے ان الصفا والمروہ من شعائر اللہ جدو پانی مک گیا جدو کھان دا سامان مک گیا ہے ماں نے دوڑاں لانیاں شروع کر دیتیاں نے کدی ماں کدی ماں اس پہاڑی تے جاندی ہے اس بی بی دا نسنا میرے رب نو انہا کو چنگا لگیا ہے اوے میری او ماں بہنوں ذری سنیا جے اس بی بی دا نسنا رب نو انہا کو چنگا لگیا ہے میرے رب نے حج عمرے دا حصہ بنا دیتا ہے اس بی بی دا نسنا اس وقت دا رب نو انہا چنگا لگیا ہے ایک بیوی دا اس نسنا اللہ نے حج عمرے دا حصہ بنا دیتا ہے تے میں رب کولوں سوال کیتا ربا دوڑ لانی بھی عبادت ہے میں سوال کیتا ربا دوڑ لانا بھی عبادت ہے اللہ فرماندے نے خطیب جی کدی تے دعاواں عبادت بن جاندیاں نے کدی میرے یاراں دیاں اداواں عبادت بن جاندیاں نے کدی دعاواں عبادت بن جاندیاں نے کدے میرے یاراں دیاں اداواں عبادت بن جاندیاں نے اللہ اکبر اللہ ماں نے دوڑاں لا دتیاں نے پانی تلاش کر رہی ہے کہ واسطے اپنے پتر واسطے کون ہے اے ماما کی ہے ماما دا پیار عجیب رب نے بنایا ہے اللہ اکبر اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈیاں نے جس دیاں چھاواں اج در در دکے پینے انانو مر جان جنان دیا ماما اللہ اکبر اللہ ماں نے دوڑا لا دیتیاں نے ماں دی دوڑ نو رب نے قرآن بنا دیتا ہے قیامت تک قرآن پڑھ دے جاواں گے ماں جی حاجرہ دی دوڑ دا ذکر ہوندا جائے گا اللہ اکبر اللہ ماں نے 7 دوڑاں لائیاں 7 چکر لائے 7 چکران تو بعد رب نے اعلان کر دیتا ایک آواز خفیہ آواز آئی ہے او بی بی دوڑاں کیوں پھلانی ہے دوڑاں تاں لانیاں میرا پتر پیاس نہ مر چلا ہے تو رب نے کیا گیا اپنے جا کے پتر دی ایڑی دی طرف ویکھ دے اللہ اکبر اللہ ماں دوڑاں لا کے اسماعیل دے کول پہنچی ہے جدوں ویکھیا اسماعیل دی ایڑی دے تھلوں رب نے ایک چشمہ جاری کر دیتا ہے اللہ اکبر اللہ حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ اسماعیل دی ماں تے رحم کرے میرے پیغمبر نے فرمایا اللہ اسماعیل تے رحم کرے اگر اس اسماعیل لفظ زمزم نہ بول دی تے جڑا زمزم دا پانی ہے نا ادا ایک پورا چشمہ بن جاندا پوری روح زمین تے پھیل جاندا میرے محترم بھائیو ایک ماں دا ذکر رب نے اپنے قرآن دا حصہ بنایا ہے انہاں ماواں دی قدر کریا کرو انہاں ماواں دے نال محبت کریا کرو جس گھر دے اندر ماں نہیں نا جس گھر دے اندر ماں دیاں محبتاں ختم ہو جاندیاں نے انہیں بڈھے بابے دنیا تو چلے جاندے نے ادوں پتہ لگتا ہے ماں باپ دی عظمت کی ہے ادوں پتہ لگتا ہے گھر دے اندر ماں باپ دیاں رونقاں کی نے گھر کھان نو آندا ہے جدوں ماں گھر نہ ہوئے جدوں یہ بڈھے بابے گھر نہ ہون اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین آمین یا رب